میرے کریم آقا دا غلام ہے، کریم آقا دی بارگاہ چل دویا سونیا میں جہاد تے جانا چاہنا۔ اس وقت ضرورت بھی ہے، زمانہ بھی ضرورت ہے، اسلام تے وقت ہے، مگر اس کے باوجود میرے کریم آقا دا سوال تو سنو، ذرا میرے کریم دا سوال سنے دوستان عزیز، کیونکہ میرے کریم آقا دے سر تے ماں دا سایہ نہیں، پتہ انہاں نوں ہوندا ہے جنہاں دے سائے نہیں ہوندے، تے ماں نظر نہ آوے خدا دی قسم کچھ چنگا ہی نہیں۔ پر کریم آقا دا غلام ہے، عرض کیتی ہے سونیا میں جہاد کرن جانا چاہنا، ضرورت بھی ہے جوانہ دی، پر کریم نے فرمایا بڑی محبت نال جملہ سننا ہے، میرے کریم آقا نے فرمایا کیا تیرے ماں تے باپ زندہ نے؟ عرض کیتی ہے سونیا باپ تا نہیں ہے، میری ماں زندہ ہے۔ اس یا بھی دستہ سونیا ہے بھی نبی نہیں، میرے کریم آقا نے فرمایا کو جہاد تے نہیں جانا، اپنے گھر دے اندر چلا جا، ماں دی خدمت تو کردہ رہی، جہاد دا ثواب اٹھنا۔ عرض کیتی سونیا اسی تھوڑی زبان مبارک چو سونیا باویں تو بولے باویں میں بولا اسا تو آدھی کو زبان ہے، سونے اسی تھوڑی زبان مبارک جو سنے الجنت تحت ظل سیو، جنت تلواراں دے سائے تلے، بڑی توجہ دے نال یہ جملہ ضائع نہیں کرنا، جنت تلواراں دے سائے تلے مل دی۔ میرے کریم آقا دا فرمان سن، میرا غلام میرا ایک فرمان یاد رکھے، میرے دوجے فرمان نو بھول گئے، اگر جنت تلواراں دے سائے تلے مل دی ہے دوجا فرمان جنت ماں دے پیراں تلے مل دی۔ الجنت تحت اقدام الامہات، جنت ماں دے قدمہ تلے مل دیئے، جنت اے تو فرمان یاد رکھے، تلواراں دے سائے والا ماں دے قدمہ والا یاد نہیں رکھیا، کیونکہ جنت ماں دے قدمہ تلے مل دیئے، کیونکہ کٹھا رب نے رحمت کرم کر کے اپنی ہتھی بنایا ہے ماں دا دل، جمع کر کے خلوص ستارے آدھا ہیرے مانگ چمکایا ہے ماں دا دل، پھر پیار بھی مٹھی جئی آگے پہ ہولی ہولی بتایا ہے ماں دا دل، پانی آبے کوثر دے نال دھوکے دے سینے وچ لٹکایا ہے ماں دا دل، سینے وچ لٹکایا ہے ماں دا دل۔